السلام علیکم دوستو، بھائی صاحب دی مہربانی، انہاں جناب اج ملن دا کوئی چارہ کر لیا تے پورے سال توں بعد اج بھائی ہوری نال ملاقات ہوئی ہے۔ سال ہو گیا فون تے رابطہ ہویا ہے تے سال توں بعد ویڈیو بناون دا کوئی موقع ملیا یا کوئی مطلب بھائی ہوراں دی مہربانی ہے۔ تے بھائی ہوراں نال اک اک دوہڑا جیہڑا نا اوہ بھائی ہوراں فرمائش کیتی بھئی اک اک دوہڑا پڑھ لویے۔ جی۔ تے میں اپنے بھائی نوں اور اپنے پیارے سنن والیاں نوں دوہڑا سنا رہیا کہ یا رب سائیں، اس دنیا تے ہمدرد کنگال دا ہووے، شالا اوکھے وقت شریفاں تے نہ وقت زوال دا ہووے۔ یا رب سائیں، اس دنیا تے ہمدرد کنگال دا ہووے، شالا اوکھے وقت شریفاں دے نہ وقت زوال دا ہووے۔ تے وت ساجد عیداں ہوندیاں ہن۔ ڈکھی صاحب۔ جی، جی۔ وت ساجد عیداں ہوندیاں ہن، جے سنگ لجپال دا ہووے۔ جی۔ اوہدے ورگی جگ تے شے کوئی نہیں ڈکھی صاحب، جے سجن حلال دا ہووے۔ حلال دا ہووے۔ واہ واہ، کیا بات ہے جناب اقبال ساجد صاحب، کیا بات ہے۔ ساجد بھائی، اساں جان دا صرفہ نہیں کیتا۔ بھائی، اساں جان دا صرفہ نہیں کیتا، تیرے بخت سنواری گئے آں۔ اچھا۔ خود بڈ کے ہجر سمندر وچ تیں سجن نوں تاری گئے آں۔ اچھا۔ دکھی ریاض نہیں اج تائیں اف کیتی۔ اچھا۔ تیرے ظلم وساری گئے آں۔ اچھا۔ او تیریاں بے تکیائیاں لکھ لکھ کے بن یار لکھاری گئے آں۔ چلو جی، اللہ تعالیٰ ہور اضافہ علم۔